السلام علیکم، میں تہاڈا اپنا ہوسٹ ڈاکٹر محمد عرفان ملک۔ تساں ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوک۔ ایہہ ساڈا چینل الحمدللہ اللہ دے فضل دے نال کافی فیمس، بڑا چنگا چینل، اور آئے دن بڑے اچھے سبسکرائبر، لائکس، کمنٹس۔ میں تساں ویراں دا بڑا شکریہ ادا کریساں کہ جیہڑے میرے اس ویڈیو نوں ویکھ کے لائک، کمنٹ، شیئر اور میرے چینل نوں سبسکرائب کردن۔ میں تساں دوستاں، تساں ویراں اور تساں بھراواں دی فرمائشاں تے نت نویں قسم دی ویڈیو، مزاحیہ فنکاری، مزاحیہ پنجابی نظماں، دوہڑے، غزلاں، میں ساریاں لے کے آنا تساں ویراں، تساں بھراواں واسطے بڑی محنت دے نال اور بڑی کوشش دے نال۔ اج سانوں جناب سپیشل فرمائش کیتی میرے اپنے چھوٹے بھرا ہن جناب حافظ محمد عرفان، تحصیل ساہیوال، ضلع سرگودھا، نوشہرہ کھوکھراں، بہمراہ انہاں دے بھائی ہن جناب محمد عثمان صاحب۔ انہاں دی سپیشل فرمائش تے میں اج چند قیمتی دوہڑے، کافی پرزور فرمائشاں دوستاں دیاں، بیان کریساں، سماعت کرے۔ الطاف، الطاف اساں پھٹ کے جی نہ سکدے، ایہہ جگرے ہور کنہاں دے۔ کتے ہجر دا سیک پچا سکدن، جیہڑے زلف ہن، جیہڑے عادی زلف دی چھاں دے۔ تے دھمی نال اس بشار نوں لازمی ویہنا ہاں عاشق جس دے ناں دے۔ میں سنیا اے نظر ودھا چھڈدن دیدار نرینے ہاں دے۔ دوستو، دوآ جملہ بھائی فائدہ، بڑے قابل غور جملے ہن، بڑے چنگے دوہڑے ہن، جیہڑے میں تساں دوستاں واسطے لایا نا بڑی محنت دے نال اور تہانوں سنایا نا۔ تہاڈا وی حق بندا ہے کہ انہاں دوہڑیاں نوں کافی لائک، کمنٹ، شیئر ضرور کیتا کرو، تاکہ مینوں پتہ لگے کہ میرے جیہڑے دوست، میرے ویر ہن، اوہ میرے نال کتنا پیار کردن اور میری اس شاعری نال کتنا پیار کردن۔ بھئی فائدہ کہیں چوں ہی کوئی نہیں ککھ جتنا، میں جوہر نوں چھان کے ڈٹھا۔ کوئی لکھاں چوں ہک لجپال ہوسی، میں جوہر نوں تران کے ڈٹھا۔ تے اسے ہار دی وائی اے سریاں دی۔ بڑی گل، اسے بشر ہار دی وائی اے سریاں دی، چنگا جس نوں جان کے ڈٹھا۔ ہا ہر کوئی اپنے مطلب تائیں، جداں آکھے آن کے ڈٹھا۔ قابل غور، دکھ ونڈن تاں سجن دا حق ہوندا اے، چنگی ہوندی ٹیک پرائی نہیں۔ دکھ ونڈن تاں او سنگت دا، سجن دا حق ہوندا اے، چنگی ہوندی ٹیک پرائی نہیں۔ نالے سنیا اے ڈھیر سیانیاں توں، ہوندی پیار اچ جائز لڑائی نہیں۔ تے تساں جدن دے درد توں چھوڑ گئے ہو، او تسی جدن دے درد نوں چھڈ گئے ہو، اساں مڑ کوئی سنگت او بنائی نہیں۔ او کیہڑی رکھی اے آس بیگانیاں تے، جداں لگدیاں توڑ نبھائی نہیں۔ دوستو، بڑا سوہنا ہن آخری دوہڑا، بڑا سوہنا دوہڑا، بڑے سوہنے جملے۔ بھئی تینوں لتھا ہا لال ہروڑی توں، تینوں یار سنجاپ جو ہوئی نہیں۔ تینوں لتھا ہا لال اروڑی توں، تینوں یار سنجاپ جے ہوئی نہیں۔ ریوں وقت نبھیندا غرضاں دے، میری قدر دا خیال کتوئی نہیں۔ تے چنگے سجن بازار اچ کون وچیندا ہے؟ او بے قدریا ککھ، ککھ سچیوئی نہیں۔ ہن درد جہان تے پھردا وت، تینوں میرے جیہا لبھنا کوئی نہیں۔ دوستو، ایہہ ہن میرے پنجابی دوہڑے، تساں ویراں دی میں گوش گزار کیتے۔ تے تسی ایہہ سن کے میری ساری ویڈیو نوں آخر تائیں سننا، لائکس کرنے، کمنٹس کرنے اور میرے چینل پنجابی ٹائیگر، یوٹیوب چینل نوں، پنجابی ٹائیگر لوک نوں سبسکرائب بھی کرنا ہے اور دوستاں نال شیئر بھی کرنا ہے۔ بہت شکریہ جناب۔